وله الحمد وهو على كل شيء قدير. الله لا إله إلا هو الحي القيوم السماوات وما في الأرض من ذا الذي يشفع إنه لا السلام علیکم كرسي السماوات. جیسے کہ آج کی پروگرام کی اطلاع آپ کو دی جا چکی ہے، پروگرام کے مطابق جماعت کے معروف خطیب نوجوان حضرت الشیخ حضرت مولانا ابوبکر صدیق معاویہ صاحب حفظہ اللہ تشریف فرما ہے۔ آپ سب سے پہلے میں ان کو اہلا وسہلا مرحبا کہتا ہوں۔ مرکز میں ان کا آج پہلے دفعہ آنا ہوا، میں ان کو مرحبا بھی کہتا ہوں اور کہتا ہوں کہ گاہے میں موقع دیتے رہیں گے۔ اللہ سبحانہ وتعالیٰ ان کی عمر میں، ان کے علم میں، ان کی زبان میں برکت فرمائے۔ آج کا جو موضوع ہے وہ بھی بڑا اہم ہے۔ آپ گفتگو فرمائیں گے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا آپ سے تعلق، محبت، عقیدت، شفقت کیا تھی، اس سلسلے میں گفتگو فرمائیں گے۔ آپ تمام احباب یہ جنوری سے تشریف۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في مقام آخر: رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے محبوب نبی دا نام کسی بھی مجلس محفل دے اندر لے آ جائے ہر مسلمان تے یہ فرض ہے کہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک پڑھے۔ جڑا ایک وری درود پڑھ دے اللہ 10 نیکیاں 10 گناہ معاف جنت دے اندر 10 درجے بلند اور اللہ 10 رحمتاں دا نزول کر دے۔ اور جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھدا حدیث دی روشنی دے اندر ایسا بندہ لعنتی ہے کنجوس ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے اللہ دے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا اور اس نے آپ تے درود نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اس مسجد دے خطیب فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد یوسف انور حافظہ اللہ تعالی اور اس مسجد دے صدر محترم جناب حاجی بشیر احمد صاحب، اس مسجد دے امام آپ احباب اور پردے چ بیٹھ کے سنن والیاں میریاں ماما بھیڑاں، اللہ تمام دی مقام پاک اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال آپ دی محبت آپ دا پیار میں انشاءاللہ مختصر جے وقت دے اندر قرآن و حدیث دی روشنی چ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت پاک تے روشنی ڈالن دی کوشش کرانگا۔ اللہ کو دعائے میں جو کچھ بیان کراں اللہ کریم حق سچ بیان کر کے سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، ساریاں بیٹیاں دی شان اور مقام اللہ نے الگ الگ دیتے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی او لاڈلی اور پیاری بیٹی ہے کہ جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا جگر تک قرار دیتا ہے۔ اور سیدہ فاطمہ آمینہ دے لال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت دے اندر میری بیٹی فاطمہ نو نوجوان عورتاں دا سردار بنا دے گا۔ سیدہ فاطمہ دا شان اور مقام بڑی امتیازی حیثیت رکھ دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی لاڈلی بیٹی جس دے نکاح دا حکم اللہ نے آسمانہ تو نازل فرمائے، ساریاں بیٹیاں اللہ نے، اور نبی کریم دیاں 4 بیٹیاں ہی جنتی نے۔ اچھی بولو 4 بیٹیاں ہی جنتی نے۔ کسی ایک بیٹی دا انکار کرنے والا بندہ بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا گستاخ بے ادب اور اس دا اسلام نال کوئی تعلق نہیں۔ آمینہ دلال حضرت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی بیٹی نو شرف حاصل ہے کہ اللہ نے باقی بیٹیاں نالوں امتیازی حیثیت اور شان اور مقام عطا فرمائے. اس نالوں وڈی شان اور مقام کی ہو سکتی ہے کہ آمینہ دے لال فرماندے نے جنت دیاں نوجوان عورتاں دی سردار فاطمہ اور سیدہ فاطمہ خود بیان کر دیاں نے نبی کریم صلی اللہ سارے ایک باری درود پاک پڑھو صلی اللہ. میں انشاءاللہ زیادہ دیر تو انہوں امتحان چ نہیں ڈالنا. سارے ساتھی کاروباری ساتھی نے اللہ تو اڈا بینا اپنی بارگاہ اندر قبول فرما لے. پر جب تک بیٹھے ہو اس بات نو ذہن دے اندر رکھ کے بیٹھنا ہے کہ فرشتے تواڈے واسطے بخشش دی دعا کر رہے ہیں. نبی علیہ السلام نے فرمایا جدوں نمازی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ جاندے جب تک وضو برقرار رہندے پہلا تے اللہ انہوں نماز دا ثواب عطا کر دے جب تک بیٹھا رہندے. اور دوسرا اللہ ایک فرشتے دی ڈیوٹی لگا دے دے کہ جب تک میرا یہ بندہ بیٹھے ادھے واسطے بخشش اور رحمت دی مغفرت دی دعا کرتا رہے. آمینہ دلال محمد رسول اللہ. ایک باری پھر باواز بلند پڑھ لو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو آمینہ دلال علیہ السلام نال پیار کرنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نال آپ دیاں بیویاں نال عقیدت رکھنے والو نبی کریم دے صحابہ نال محبت کرنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوان رضی اللہ عنہم ورضوان اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دیاں بڑیاں شاناں نے اللہ نے بڑے مقام عطا کیتے نے اللہ نے بڑیاں عزتاں عطا کیتیاں نے پر فیصلہ بادیو ایک گل ذہن نشین کر لینی ہے کہ سیدہ فاطمہ دی سب تو بڑی شان ہے کہ سیدہ فاطمہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صحابی ہے نبی پاک دی صحابی ہے. سب نالوں وڈا رتبہ سب نالوں وڈا اعزاز سب نالوں وڈی کرسی رب کائنات نے نبوت تو بعد صحابیت دی بنائی ہے. نبوت تو بعد اگر کسی ہستی دا مقام ہے اگر کسی ہستی نو اللہ نے عزت عطا کیتی ہے اللہ نے کسی نو شان عطا کیتا ہے تے ابو بکر صدیق دا مقام ہے. ابو بکر دا بھی سب نالوں وڈا مقام ہے کہ ابو بکر میرے نبی دا صحابی ہے. عمر پاک دا بھی سب تو بڑا مقام ہے کہ عمر میرے نبی دا صحابی ہے. عثمان پاک دا بھی سب تو بڑا مقام ہے کہ عثمان میرے نبی دا صحابی ہے. علی پاک دا بھی سب تو بڑا مقام ہے کہ علی میرے نبی دا صحابی ہے. وہ مسلمانوں باقی شانہ بعد اندر نے باقی مقام بعد اندر نے تے سیدہ فاطمہ میرے نبی کریم دی صحابیہ تی اللہ دا قرآن پڑھئے. قرآن رب کائنات نے قرآن کریم اندر صحابہ صحابیت دی شان اندر اللہ نے 750 تو زیادہ آیات مبارکہ نازل کی دیاں. اے مسلمانوں میرے نبی دے صحابہ اور صحابیت دی شان اللہ دی قسم انج واضح تے روشن جویں آسمان دا سورج واضح تے روشن انج بلند جویں آسمان دا چاند تے سورج بلند. کون سیدہ فاطمہ میرے نبی علیہ السلام دی وفات پاک دا وقت قریب ہے. اللہ دے نبی علیہ السلام کو ٹریا نہیں جاندا میرے نبی علیہ السلام کو بیٹھیا نہیں جاندا. آمینہ دلال لیٹے ہوئے نے میرے نبی فرماندے نے فاطمہ ابو جی حکم ہوئے فرمایا اپنا کان میرے قریب کرو. حضرت فاطمہ میرے نبی پاک دے قریب ہوئیاں. اللہ دے نبی نے کان دے اندر آکھیا نی بیٹی فاطمہ تیرا بابا تیرے تو جدائی پان والے انکا میتون و انہم میتون قل یتوفاکم ملک الموت اللذی وکل بکم ثم الى ربکم ترجعون وما
محمد للہ رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم. نی فاطمہ تیرا بابا تیرے تو دور جان والے. حضرت فاطمہ نے رونا شروع کر دیتا. اوے مسلمانوں تیری تے میری ماں عائشہ پڑھو رضی اللہ تعالی جنہ دی ماں محبت نال پڑھو یا رضی اللہ تعالی عنہا. دنیا دی سب نالوں بہترین خاتون اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا. دنیا دی سب نالوں اعلی خاتون اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا. اللہ دے نبی نے فرمایا مسلمانوں مرداں دے اندروں رب کائنات نے بڑے مرداں نو کامل بنایا ہے. اللہ نے بڑیاں نو شان دیتی ہے, بڑیاں نو کامل بنایا ہے. لیکن لوگوں عورتاں دے وچوں چند عورتاں نے جنہاں نو اللہ نے کامل تے مکمل بنایا ہے, جنہاں دے اندروں سیدہ مریم کے حضرت آسیہ فرعون دی بیوی دو نے, تیسرا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا. تے میرے نبی فرماندے نے عائشہ تیری مثال ہے جویں کھانیاں دے وچوں شرید دی مثال ہے, جویں کھانیاں دا بادشاہ کھانا شرید ہے, ایویں عورتاں دی سردار ہے عائشہ. اچھی بولو عورتاں دی سردار کون ہے؟ اور جنہ دی ماں بولو محبت دے نال کون ہے؟ محبت نال پڑھیا کرو اما جی عائشہ. اوے تیری ماں میری ماں سیدہ عائشہ. ایک باری پڑھو رضی اللہ تعالی. شکر کریا کرو اللہ نے سانو وہ دل عطا کیتا ہے جس دل وچ صحابہ دی بھی عزت ہے, اہل بیت دی بھی عزت ہے, نبی دیاں دھیاں دی بھی عزت ہے, نبی دیاں بیویاں دی بھی عزت ہے. کہو الحمدللہ. پھر پڑھو ایک باری الحمدللہ. اوے تیری ماں میری ماں سیدہ عائشہ, تیری ماں میری ماں سیدہ عائشہ. حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں, حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں. بھیج دی رب نے جنت وہاں عائشہ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. بھیج دی رب نے جنت وہاں عائشہ, جس کے بستر پہ رب کا قرآن آ گیا. ہر ایک مومن کی ماں سیدہ, جنہاں دی ماں صرف وہ زبان ہلائیو. ہر ایک مومن کی ماں سیدہ عائشہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. گل دور چلی جائے گی. مسلمانوں آمینہ دلال علیہ السلام فرماندے نے نیتی فاطمہ میں تیرے تو جدائیاں پان والا وا. حضرت فاطمہ رو پئیاں. پھر میرے نبی علیہ السلام نے قریب بلایا, فرمایا فاطمہ میری وفات تو بعد سب تو پہلے اللہ تیری تے میری ملاقات کروائے گا, اللہ تیری تے میری ملاقات فرمائے گا. نی بیٹی فاطمہ راضی ہو جا, رب کائنات نے تینو جنت دیاں نوجوان عورتاں دا سردار بنا ہے, تیرے پترانو جنت دے نوجوان مرداں دا سردار بنا ہے. کون؟ فاطمہ. حضرت فاطمہ جوان ہو گئیاں. اوے بیٹیاں والے
کسے دے نکاح دا پیغام تایا لے کے آندا ہے، کسے دے نکاح دا پیغام چاچا لے کے آندا ہے، کسے دے نکاح دا پیغام پھپھیاں لے کے آندیاں نے، کسے دا رشتہ اللہ اکبر اللہ ماسیاں تے مامے لے کے آندے نے، کسے دا رشتہ نانکے کرواندے نے، کسے دا رشتہ دادکے کرواندے نے، کسے دا رشتہ مولوی کرواندے۔ نی فاطمہ میں تیری عزتوں قربان جاواں، تیرا رشتہ کران والا گلا، تیرا رشتہ کران والا گلا۔ حضرت ابو بکر دا رشتہ آیا، میرے نبی خاموش نے، حضرت عمر دا رشتہ آیا، میرے نبی خاموش نے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شان اور مقام دے کیا کہنے۔ اللہ دے نبی علیہ السلام دے دوویں یار حضرت علی پاک کول چلے گئے، جا کے آندے نے علی اللہ نے تینوں بڑیاں شاناں دتیاں نے، بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھن والا علی ہے، نبی دے ہتھاں دے اندر تربیت پان والا علی ہے، نبی دے ہتھاں دے اندر جوان بون والا علی ہے، اوے بدر دا ہیرو علی ہے، احد دا ہیرو علی ہے، غزوہ خندق دا ہیرو علی ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا علی دنیا تے بھی میرا ویر ہے، علی جنت اندر بھی میرا ویر ہے، علی ہر نبی دا جنت دے اندر ایک رفیق ہے، علی تو جنت دے اندر میرا رفیق ہوئے گا۔ حضرت ابو بکر و عمر آئے نے تے آکے آندے نے علی تسی بھی جوان ہو، حضرت فاطمہ بھی جوان نے تے نبی پاک نال رشتے دی گل کر لو۔ حضرت علی دیاں اکھاں پارائیاں تے رو کے آندے نے اے شیخ کریمین تہاڈا گانا مبارک ہوئے، میں گل کیویں کراں مینوں شرم آندی ہے، میری ماں کوئی نہیں، میرا باپ کوئی نہیں، میرے رشتے دی گل کرن والا کون ہے؟ اور میں قربان جاواں حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہم۔ کمال اللہ دی عزت دی قسم انہاں دا پیار محبت بڑھان والا اللہ ہے۔ اچھی بولو کون ہے؟ تے اس پیار نو کوئی گھٹ کر سکدا؟ دنیا جہان دے کتے کالے دل والے چند دی طرف منہ کر کے پونک دے رہن، بکواس کر دے رہن، وہ چند دی تاریاں دی روشنی چ کوئی فرق آ سکدا ہے؟ چند دی عزت اور شان مقام چ کوئی فرق آ سکدا ہے؟ ابو بکر و عمر فرماندے نے علی تیری امی جان کوئی نہیں، تیرا ابو کوئی نہیں، گھبرا نہ، تیرا رشتہ لے کے اسی جاواں گے، کہو سبحان اللہ۔ اور جنہوں نے اللہ نے والدین جیسی عظیم نعمت دیتی ہے قدر کرو۔ فیصلہ آبادیو پیدا کرنے والے رب دی قسم ہے، ماں باپ نالوں بڑا ولی اللہ نے اولاد واسطے کو نہیں جی بنایا۔ مستجاب الدعوات والدین نے۔ دنیا کائنات دی جیڑی چیز چاہی دیئے ماں دے پیرانو ہاتھ لا، ماں نو کہے اللہ دا ترلا مارے، رب خالی موڑ دا تے جنہ کل ہے نہیں قدر کر لو، قدر کر لو، قدر کر لو، کیونکہ جدو ٹر جاندے نے پھر بندہ نکراں چ سیر دے دے کے روندا ہے، کاش میں ہور کر لیندا، بعد اندر رون دا فائدہ کوئی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اس بندے دی دنیا آخرت برباد ہے جنہوں اللہ نے بڑھے ماں باپ دیتے تے انہیں چنگے طریقے نال خدمت نہ کیتی، چنگے طریقے نال خدمت کر دے پر چنگے طریقے نال نہیں۔ پوچھو انہاں نو جنہ دے والدین بچپن دے اندر ٹر گئے، ہاں جی آمینہ دے لال دنیا تے آئے نے تے باپ کوئی نہیں، تھوڑی جی عمر تے امی جان بھی چلیاں گئیاں نے۔ اللہ جنہ دے والدین زندہ نے میرے سمیت تمام دے والدین نو صحت عطا فرما، تے جنہ دے امی ابو ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا دے۔ اچھی کہہ دیو آمین۔ پڑھیا کرو تحیات نا، تحیات پڑھیا کرو رب ارحمہما کما ربیانی صغیرا۔ باپ مرے اوے سر ننگا ہووے، اتے ویر مرن اوے کنڈ خالی، باپ مرے اوے سر ننگا ہووے، اتے ویر مرن
اوے کنڈ خالی ماں مرے اوے محمد بخشا آتے کون کرے اوے رکھوالی ویر ویران دے اوے دردی ہوندے ایتے ویر ویران دیاں باواں باپ سران دے اوے تاج محمد ایتے ماواں ٹھنڈیاں چھاواں اونچیاں لمبیاں اوے ٹالیاں تے گھڑیاں جناں دیاں چھاواں ہر ایک چیز بازاروں لب دی پر نہیں لب دیاں اوے ماواں دکھیے دی گل اوے دکھیا جانے ایتے سکھیے نو کی خبراں یار جناں دے اوے موت نے چک لے یار جناں دے اوے موت نے چک لے اوتے تک تک روندے اوے قبراں صدن باغی بل بل بولے ایتے صدن باغ بہارا صدن ماپے حسن جوانی ایتے صدن سو بتیاران لے ہو یار حوالے رب دے ایتے ملے ردینا دے اس دن عید مبارک ہو سی ایتے جس دن ملان گے جتھے پڑھ دے او ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنین یوم یقوم الحساب اتھے بہ کے پڑھیا کرو رب ارحمہما حضرت ابو بکر و عمر آئے آکے آندے نے سونیا سیدہ فاطمہ دے رشتے واسطے آئے ہاں تے علی دا رشتہ لے کے آئے ہاں اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے تہاڈا آنا مبارک ہوئے پہلے میں اپنی دھی نال مشورہ بولو ایک باری کی کرنا میرے نبی علیہ السلام نالوں عقل مند انسان اللہ نے دنیا تے پیدا کیتا ذہین میرے نبی نالوں اللہ نے دنیا تے کوئی پیدا کیتا اپنی دھی نال مشورہ کرن جا رہے نے وابیو سنیو اپنی بیٹیاں نال مشورہ کر لیا کرو ورنہ قیامت والے دن انہاں دھیاں دا ہاتھ ہوئے گا اس ظالم باپ دا گریبان ہوئے گا جنہیں اپنا نک رکھن واسطے اپنی دھی نوں دنیا تی جہنم اندر چھوڑ دیتا ہے یاد رکھے ہو بچی گھر بیٹھی بڈھی ہو جائے کدی کسی مشرک نال نکاح نہ کرے ہو اللہ دی عزت دی قسم چنگے پڑے مواحد دی نسل قبر پرست بن جاندی ہے گھوڑا پرست بن جاندی ہے کدی بیٹی دا نکاح کسی مشرک تے بے نمازی نال نہ کرے ہو اللہ دے نبی فرماندے نے میں مشورہ کر لواں سیدہ فاطمہ نال میرے نبی مشورہ کرن گئے نے تے سیدہ مسکرا کے خاموش ہو گئیاں اللہ دے نبی علیہ السلام نے ہاں کر دیتی ہے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے بیلیو رب کائنات نے مینوں حکم دیتا ہے اپنی دھی دا نکاح علی پاک نال کر دیواں اللہ دے نبی نے حضرت علی نو بلایا لمبا واقعہ حضرت علی المرتضیٰ کولوں حق مہر واسطے بھی پیسے کوئی نہیں حق مہر ادا کرن والا عثمان ہے گواہ بنن والے ابو بکر و عمر نے نکاح ہو گیا ہن سنیو سیدہ دی شان کیا ہے اللہ دے نبی علیہ السلام نو اللہ نے پہلا نواں ساتا کیتا حضرت فاطمہ نو اللہ نے بیٹا دیتا میرے نبی تشریف لے کے آئے نے تے آگے آندے نے علی مبارک ہوئے اللہ نے تینوں بیٹا دیتا ہے وہ بیٹے دین والا کون ہے بولیو کون ہے دھیاں دین والا کون ہے پتر دین والا بھی اللہ تے دھیاں دین والا بھی کسے بندے دا اختیار جوڑا دوے تے پھر بھی
چار کٹھے دے دے تے پھر بھی کڑی منڈا ملا کے دے دے تے اے پیچھے تاندلے کل میرا بھائی مینوں دسدا پیا سی اللہ نے بیٹی تے بیٹا جڑواں عطا کیتا ہے. اے خالق تے قادر کون ہے؟ اے اچھی بولو. اوے اللہ دھیاں دی لین لا دے تے انہوں کوئی پوچھن والا. اللہ اکبر. میرے نبی فرماندے نے آخری باتاں میرے نبی فرماندے نے علی اللہ نے پتر دیتا ہے نام کی رکھے ہے؟ فرمایا سونیا حرب نام رکھے جنگجو بہادر دلیر. میرے نبی فرماندے نے علی مینوں اللہ نے حکم دیتا ہے. حکم دین والا کون ہے؟ اللہ نے حکم دیتا ہے. نبی علیہ السلام نے کھجور پکڑیے اپنے منہ اندر لئیے اور اپنا لعاب پاک ملا کے حضرت حسن نو گڑتی دیتی ہے. انج کہہ لو گڑتی دین والا رسول اللہ صلی اللہ تے نام رکھن والا. اچھی بولے ہو نام رکھن والا. کسے دے پتر دا نام دادا جان رکھ دے نے, کسے دے پتر دا نام نانا جان رکھ دے نے, کسے دے بچے دا نام مسجد امام صاحب رکھ دے نے. میں قربان جاواں اے فاطمہ دے بچیاں دی شان ہے کہ جنہ دے پتران دے نام اللہ پیا رکھ دے. اللہ نے دوسرا بیٹا دیتا. میرے نبی نے گڑتی دیتی ہے. فرمایا فاطمہ نام کی رکھے ہے؟ حضرت علی المرتضی فرماندے نے نام رکھے ہے جعفر. حضرت جعفر تیار دے نام تو میرے نبی فرماندے نے فاطمہ مینوں اللہ نے حکم دیتا ہے. اللہ نے حکم دیتا ہے تیرے اس پتر دا نام حسین رکھ دیاں. اللہ دی زمین تے پہلے اے نام موجود کوئی نہیں. اے نام دسن والا بھی اللہ, نام رکھن والا بھی اللہ. تے نبی علیہ السلام دے اے دوویں نواسے ٹرن لگ پے نے ٹرن لگ پے نے. او مسلمانوں آندینا دے لات ممبر پاک دے خطبہ دے رہے نے تے ٹردیاں لال رنگ دے جوبے پہنے ہوئے نے, بندیاں دے کندیاں تے ہاتھ رکھ دے ہوئے اے دوویں شہزادے میرے نبی دے ممبر وال آ رہے نے. ہائے میں قربان جاواں اے ڈگ دے ڈگان دے نبی دے پتر آ رہے نے. آمینہ دے لال فرماندے نے میرے کو رہا نہ گیا. میں ممبر چھڈیا, ممبر چھڈ کے دوواں نو سینے نہ لایا. ایک دا متھا چومیا ایک دا گلا چومیا. فرمایا صحابہ جندہ گلا چومے کربلا دے اندر شہید ہو جائے گا تے جندہ متھا چومے اے میرا پتر حسن سردار ہے. آمینہ دے لال فرماندے نے فاطمہ راضی ہو جا راضی ہو جا. اللہ نے تینوں جنت دیاں نوجوان عورتاں دا سردار بنایا ہے. اللہ نے تیرے پتراں نو جنت دے نوجواناں دا سردار بنایا ہے. کون فاطمہ؟ بلتے رسول سیدہ تارا حد طیبہ اوے بلتے رسول سیدہ تارا حد طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے. وہ میرے نبی دا جگر ہے. حسنین دی ہے ماں میرے نبی دا جگر ہے. حسنین دی ہے ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. ایت پاک نبی دیاں بیویاں دے بارے آئیے تے نبی علیہ السلام نے اپنی چادر مبارک دے اندر سیدنا علی سیدہ فاطمہ اور حسنین کریمین نو لے کے دعا فرمائیے اللہ اے بھی میری اہل بیت نے انہاں تو بھی نجس پلیدگی دور کر دے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نو بھی چنگے طریقے نال پاک کر دے. سیدنا علی اور سیدہ فاطمہ کسی گل دی وجہ تو آپس اندر ناراض ہو گئے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ
شکایت کر دیاں نے تے نبی علیہ السلام مسجد نبوی دے اندر آئے. حضرت علی کچی زمین ہے اور مسجد نبوی دے سین دے اندر آرام فرما رہے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اٹھ ابو تراب، او مٹی دے باپ اٹھ. سیدنا علی اٹھے. فرمایا علی یاد رکھیں جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دکھ دیتا. اللہ دے نبی علیہ السلام اللہ اتنا پیار کر دینے اپنی لاڈلی نال. سیدہ روندیاں روندیاں آئیاں تے آ کے آندیاں نے ابو علی پاک دوسرا نکاح کرن لگے نے. نبی علیہ السلام غصے دے اندر آئے. فرمایا علی ایک بستر تے ایک مشرک دی بیٹی تے نال نبی دی بیٹی اکٹھیاں نہیں ہو سکدیاں. حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جب تک زندہ رہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جب تک زندہ رہیاں، حضرت علی نے دوسرا نکاح نہیں کیتا. حضرت فاطمہ دی طبیعت نہ سا دے تے حضرت علی کول بیٹھے رو رہے نے تے سیدہ فرماندیاں نے علی کیوں رونے؟ فرمایا نہیں فاطمہ تیرے ورگی اعلیٰ اخلاق والی بیوی، تیرے ورگی ہمدرد بیوی، تیرے جیسی نیک سیرت بیوی نہیں فاطمہ مینوں کتھوں لبے گی؟ حضرت فاطمہ رو پئیاں. فرمایا علی میرے تو بعد اگر نکاح کروانا ہے میری بڑی بہن زینب یعنی نبی پاک دی بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی امامہ نہ نکاح کر لیو. اللہ اکبر اللہ. اگر میرے جیسی عورت نہ نکاح کرنا چاہتے ہو امامہ بنت زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم نہ نکاح کر لیو. حضرت فاطمہ چلیاں گئیاں. حضرت علی نے سیدہ فاطمہ دی وصیت دے مطابق حضرت امامہ نہ نکاح کیتا. آخری واقعہ تے میرا سلام ہے. سیدہ فاطمہ دا بچپن ہے. اللہ دے نبی علیہ السلام نے نواں نبوت دا اعلان کیتا. ابو جہل مکے دا بے ایمان چودھری سردار میرے نبی نو طرح دیاں تکلیفاں پہنچان والا ہر وقت میرے نبی نو اذیت دین دے معاملے دے اندر تیار رہندا ہے. حضرت فاطمہ کھیڑ دیاں پیاں نے. ابو جہل بے ایمان نے تھپڑ ماریا. حضرت فاطمہ روندیاں آمینہ دے لال علیہ السلام کو آئیاں تے آ کے آندیاں نے ابو مینوں ابو جہل نے ماریا مینوں بدلہ لے کے دیو. حضرت فاطمہ رو رہیاں نے. میرے نبی نے سینے نہ لایا. فرمایا نہیں فاطمہ نواں نبوت دا اعلان کیتا ہے. میرے تے اپنے بھی دشمن بن گئے نے بیگانے تے دشمن نے. فاطمہ صبر کرو تہاڈا بدلہ اللہ پاک لین گے. پر حضرت فاطمہ دا بچپن روئی جاندیاں نے رو کے آندیاں نے ابو بدلہ لے کے دیو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی فاطمہ جا مکے دا چودھری ابو سفیان کل چلی جا تے جا کے آنکھی میں نبی پاک دی بیٹیاں میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم میرے ابو نے بھیجے ہے چاچا مینوں بدلہ لے کے دیو. اللہ دے نبی دی پیاری بیٹی ابو سفیان دے ڈیرے تے آئیے. ابو سفیان اپنی تلوار سانپ پیا کر دے. جدو سیدہ نو ویکھیا اٹھ کے کھڑا ہو گیا. اللہ محمد دی بیٹی آئیے صلی اللہ علیہ وسلم تے سیدہ دیاں اکھاں دے اندر آنسو ویکھیا تے اٹھا لیا سینے نہ لا لیا. نی بیٹی کیوں رونی ہے؟ تیرے ابو دے نال ساڈی دشمنی ہوئے گی اختلاف ہوئے گا اپنی جگہ تے لیکن تیاں تے تیاں ہوندیاں نے. نی فاطمہ کیوں رونی ہے؟ چاچا مینوں ابو جہل نے مارے. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہے تے ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا اجے مسلمان نہیں ہویا. اے ابو سفیان مکے دا سب نالوں وڈا سردار ہے. تلوار نو ہاتھ دے اندر پکڑیا موڈیاں تے کمان ٹنگی ہے. ابو جہل بیت اللہ دے سین دے اندر بیٹھے
جا کے اپنی کمان اتاری ابو جان دے سر تے ماریے حضرت فاطمہ نو فرمایا نیتیے اگے ود تے بے ایمان دے منہ تے تھپڑ مار حضرت فاطمہ فرماندیاں نے میں تھپڑ ماریا میرا رونا خوشی دے اندر بدل گیا میں مسکراندی آمینہ دے لال کول آئیاں میرے نبی نے مینوں سینے نہ لایا تے اللہ دے نبی مسکرا رہے نے نہیں فاطمہ اللہ اکبر اللہ گئی ساں تے رونی ساں ہن آئیے تے مسکرا رہی ہیں اللہ دے نبی دی پیاری لاڈلی کہندی ابو چاچے ابو سفیان نے بدلہ لے کے دین والی اخیر کر دیتی ہے تے سیدہ مسکرا کے آندیاں نے ابو ہن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دھی دا جذبات ویکھیو حضرت فاطمہ فرماندیاں نے ابو سفیان واسطے دعا کر دیو ابو سفیان واسطے دعا کر دیو اللہ ابو سفیان نو مسلمان کر دے میرے نبی نے ہاتھ اٹھائے نے صرف ابو سفیان واسطے نہیں بلکہ ابو سفیان دے کرانے واسطے دعا کی ہے فتح مکہ دا موقع آیا محدثین فرمانے نے ابو سفیان دا کلمہ پڑھنا میرے نبی دیو دعا دا نتیجہ ہے جڑی فاطمہ نے میرے نبی کو کرو ہے رضی اللہ تعالی عنہا اللہ جو بیان کی تے عمل دی توفیق دے دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف فرما اللہ تینو تیری عزت دا واسطہ تینو تیری بزرگی دا واسطہ جب تک زندہ رکھی شانو نبی کریم دے خاندان دا اور نبی دے صحابہ دا غلام بنا کے زندہ کیوں جی انشاءاللہ اسی صحابہ دے بھی نوکراں تے اہل بیت دے بھی ادھرا زیارت کرا دیو جڑے جڑے نوکر نے ماشاءاللہ شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا سانی کوئی نہیں جگ چے اس دے نال دا گود وچ چکیا حلیمہ اس نو گود وچ چکیا حلیمہ اس نو وہ سونا کوئی نہیں جگ جس دے نال دا تے توجہ نال سنیو صدیق عمر عثمان حیدر کمال نے صدیق عمر عثمان حیدر کمال نے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا ایک بری رل کے پڑھ لئیے میں تے نوکر جڑا جڑا نوکر پڑھے باقی چپ رہن میں تے نوکر ہاں نبی دی آل دا تے میرا عقیدہ اہل حدیث دا عقیدہ اطاعت اللہ دی نال اس دے حبیب دی اطیع اللہ و اطیع الرسول اللہ دی عزت دی قسم اہل حدیثو تو انو اہل حدیث ہونا مبارک ہوئے وہ کہہ دیو آمین انی خوشکی چنگی نہیں اچھی کہو آمین کیوں مبارک ہوئے اللہ نے جڑا مسلک تو انو دیتا ہے خدا دی قسمیں کسے ہور نو نہیں دیتا جنہ پیار نبی پاک نہ لسی کرنے اللہ دی زمین تے ہور کوئی کردہ اچھی بولو اللہ دی عزت دی قسمیں بات سچی ہے جاؤ پوری دنیا پھر لو بھابیاں تو علاوہ کوئی مائی دا لال تو انو سینے تے ہاتھ مار کے یہ نہیں کہے گا کہ نبی دی کوئی صحیح حدیث لیا جے نام منا تے بھابی تے دور دی گالے مینوں مسلمان بھی نہ آکھی کوئی کہے گا او بولو تے سی رب دیو ملنگو کو کہے گا اے جرت اللہ نے اہل حدیث نو دیتی ہے اہل حدیث دا بزرگ بھی کہندے او لیا تے صحیح جوان بھی کہندے او لیا تے صحیح بچہ بھی کہندے لیا تے صحیح عورتاں بھی کہندیاں نے سمعنا و اطعنا کہو انشاءاللہ پھر کہو انشاءاللہ ساڑھے واسطے نبی دی ذات نہ لگے کوئی ذات اگر ہے تے اللہ دی ساڑھے واسطے نبی دی بات نہ لگے کوئی بات
اگر ہے تے صرف اطاعت اللہ دی نال اس دے رسول دی عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل وسلم على نبينا محمد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست موحدین مومنین مومنات وفات پا گئے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا اللہ اسی بھی ایک دن مر جانے مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما اللہ مرن لگیاں لا حول ولا قوت الا باللہ پڑھن دی توفیق عطا فرما رب ارحمہما کما ربیانا صغیرا اللہ جنہ دی امی ابو زندہ نے خدمت کر کے جنت لین دی توفیق عطا فرما جنہ دے والدین ٹر کے اللہ قبرانو تا حد نگاہ وسعت عطا فرما ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ جنہ کو اولاد نہیں نیک نورینہ اولاد عطا فرما جنہاں نو اولاد دیتی ہو اللہ دین دا خادم بنا اللہ دنیا آخرت دیاں ساریاں پلائیاں عطا فرما اللہ جنہ ساتھیاں نے تیرا اتنا خوبصورت گھر بنایا ہے یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ جنت دے اندر انہاں دے محل تعمیر فرما اللہ اس مسجد دی انتظامیہ اس مسجد دے امام اس مسجد دے خطیب اس مسجد دے نمازی اللہ تینوں تیری بزرگی دا واسطہ تمام دے صغیرہ کبیرہ پچھلے گناہ معاف فرما اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما شریراں دے شر تو حاسدین دے حسد تو بری نظر تو محفوظ فرما اللہ جی جتنے مقروض نے کر دے اتار دیو اللہ حلال تے حرام دی تمیز عطا فرما اللہ رزق حلال وافر نصیب فرما اللہ تینوں تیری عزت دا واسطہ اپنی جناب تو علاوہ کسے دا محتاج نہ کریں یا اللہ دشمنہ دے شر تو محفوظ فرما اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہ بری تقدیر تو محفوظ فرما اللہ اچانک موت تو محفوظ فرما اللہ برے حادثات تو محفوظ فرما اللہ میرے سمیت جن روحانی جسمانی بیمار نے سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہم اشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی رحم فرما اللہ تینوں تیرے چہرے دے نور دا واسطہ کو چنگا حکمران عطا فرما اللہ غریباں دی مدد فرما اللہ غریباں دی مدد فرما اللہ جی جو منگیا عطا کر دیو جو نہیں منگیا ساڑے واسطے بہتر بن منگیا عطا فرما اللہ بیت اللہ دا حج نصیب فرما اللہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے چٹیاں والاں دا حیا کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما تہجد گزار بنا 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے حافظ قرآن بنا عالم دین بنا اللہ جنہ ساتھیاں دے پروگرام رکھے ہے میرے محترم بھائی حسن صاحب اللہ انہاں دے بچیاں نو انہاں دے گھر والیاں نو دین دا خادم بنا اللہ اس مسجد دی انتظامیہ دیاں اولاداں نو دین دا خادم بنا مسجد دا نوکر بنا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین آمین السلام علیکم